83 بچہ ٹر گیا، ایک رہ گئی ہے، جڑی رہ گئی ہے وہ صحت مند نہیں، وہ بیمار آئی، وہ غریب دا پتر نہیں، وہ غریب کی تھی۔ اس دھی دے دکھ نو ہر بندہ نہیں۔ میں خود بہت سارے مصائب ایسے جنہاں دا تعلق دھی نال ہے نا، میں خود وہ روانی گزر جاندہ سا، لیکن جدوں خدا دھی دیتی ہے نا، وہ دے بعد دکھ پڑھ دیاں کو اور کیفیت ہوتی ہے۔ میں تو ان سمجھانا ہے دکھ امام دا کیا ہے، میں سمجھانا پہلے دھیاں بندے گھروں ٹور دیاں کوشش کر کے، ہون زمانہ جدید ہو گیا، آسانی ہو گئی ہے، بندے میرج حال تو ہی دھی رخصت کر دیں، جتھوں میں کرو رخصت، دھی رخصت ہون لگے ہاں پیو دے گھروں رون دی ہے، روندہ پیو بھی ہے، لیکن وہ جڑی دو گلاں باپ بیٹی نال کردہ ہے نا، گڑی چ بہان لگے ہاں، وہ تسلی دیندہ اس نو ہے، لیکن سہارا اپنے دل نو دیندہ ہے، دھی دے سر تے ہاتھ رکھ دے، کیوں رونی ہے میری دھی؟ کل میں آنا ہے، تیرے 4 چاچے آنا ہے، تیرے پتریرہ آنا ہے، تیری پھپھی آنا ہے، تیری ماسی آنا ہے، پورے خاندان دا پیو آدھا باس آنا ہے، کیوں چکری آلے ہو؟ اس تسلی تے دھی چپ کر دی نہیں کر دی، دھی روندی راندی ہے، آئے اللہ مل میرا ہاتھ آئی، جنہوں پیو آکھے اسا کل آنا ہے، او چپ نہیں کر دی، تے جنہوں پیو آکھے اسی کدی نہ آنا ہے، نہ کدی میں واپس آنا ہے، نہ کدے چاچے عباس واپس آنا ہے، نہ کدے تیرے اکبر واپس ہے، مرحبا، ہائے بلند کرو عزادارو، نال اللہ مومن گواہ کرو اپنی ہائے دا، اس ہائے دی خبر آسمان نال رو رہے ہو، اماں حسین دی کدی نہ رو آوے، اس ہائے دی خبر قبر دی رات۔ ہاں میں پھر دہرانا، جنہوں پیو آکھے باسا کل آنا ہے، وہ رون دی، تے جنہوں 28 دی رات پیو آکھے آئی ایسا کدی نہ آنا وا۔ اور دھیا لے عزادارو، سیانی ماں بزرگاں دیاں گلاں نے ہن وقت انہاں چیزاں تے نہیں رہ گیا، لیکن پھر بھی میں سمجھان واسطے آتا، سیانی ماں دھی دیاں چابیاں، وڈی گھر دیاں چابیاں وڈی دھی دے ہاتھ وچ رکھ دی، اور ٹورن لگے وہ چابیاں جدن واپس کر دیے نا دھی، اور پھر نال رون دیے تاک دیے، اماں سنبھال گھر دیاں چابیاں، اسی اتنا ہی رہنا ہی تواڈے گھر، اے ویڑا میرے پھراون نصیب ہوئے، ہے دھی والا بندہ مجلس وچ میں جاندا عزادارو۔ اور پھر مان نال دس دیئے، چھوٹے بھائی دے کپڑے فلاں کمرے چ، او دیاں کتاباں فلاں کمرے چ، او دا بستہ فلاں کمرے چ، میرے بابا دے کپڑے، کیوں بھائی عزادارو؟ زمانے دیاں دیاں چابیاں دین لگیاں رویاں، حسین دی دھی چابیاں لین لگے رہے، 40 گھر دی چابی سگرا دے اگے پئیے تے اور رنی ہے حسین دی دھی کہ میری اور میرے امام نو محبت اس دین آل اے ہے کہ شیخ عباس قمی جیسے مورخ مصائب علیہ الرحمہ نے لکھیا ہے کہ میرے مولا 3 دفعہ قافلہ روکیا، گھر وچوں نکل کے نا 3 دفعہ عزادارو، ایک قافلہ میرے مولا روکیا، ایک وری دروازے تو رکے، ایک وری مسجد نبوی تو رکے، ایک وری جامع و طرائق جتے 8 رستے مل دیان، مدینے دا جڑا مرکزی چوک آئی، اتھے پہنچے تے حسین رکے، اتھے رک کے حسین عباس نو آکھیا ذرا گھوڑا اپنا بہن دے مامل کو لایا، میں ذرا گھروں آواں، ہن اے نے ساکھا وہ میں دین ملنا ہے، اگوں وفادار پھرا ہی نا، حسین گھوڑا موڑیا تے غازی پیر چمکیا دے، نہیں جے رہ سکدا تے نال کیوں نہ لایا، خدا تیری ہائے قبول کرے، جنہ دا ہاتھ سینے تے آیا ہے، شبیر دی رلی ہوئی دھی دا صدقہ، تسی کدی نہ رو آزادہ، میں تو ان دعا دے علاوہ کچھ نہیں دے سکتا، وطن دے عزادارو، یہ ذکر تو اریاں نسلیں جاری رہے۔ اور امام 2 روایات تیاری پڑھساں وین بھی کرساں برامدگی ہو سی، 2 روایات میں تیاری دیاں پڑھ دا، امام کسی ان کو دے اندھیرے چ نہیں رکھدا، امام سر اللہ ہے دنیا تے، امام اللہ دا ارادہ بھی ہے، امام سر اللہ ہے، امام اللہ دا راز بھی ہے، حجت تو کدے دنیا خالی نہیں، تو حسین اس مشن نے اپنے گھر والے نال رکھے ہوئے، میرے مولا ولید دے دربار تو واپسی تے ایک اپنے پورے خاندان دی گرینڈ میٹنگ بلوائی، جس صرف اولاد ابو طالب آئی، اولاد عقیل، اولاد جعفر طیار، اولاد امیر المومنین،
یعنی میرے مولا علی علیہ السلام دے پتر، داماد، دھیاں، پوترے، پوتریاں، دوترے، دوتریاں، کلہم ابو طالب دا ویڑا، اور مرد دائیں طرف، مستورات بائیں طرف۔ ایتھے حسین اٹھ کھلوتے ہیں آدھے جو حسین فرمایا کہ گھر چھوڑ رہے ہیں، وطن چھوڑ رہے ہیں، نانے دے کلمے پیچھے چھوڑ رہے ہیں، یہ میں ران نہیں پہ دیں دے۔ جدن آکھیا نا نہیں ران دیں دیتے، ہاشمیاں تلواراں کٹ کے آکھیا پتر بطول دا کون نہیں ران دیں دیتے؟ تیرا مدینہ کس آکھیا تن تو چھوڑے؟ تے ایک ایک تلوار ویک کے حسین رویا، سونا رو رہے ہو، کوئی جبر نہیں میرا، بہت سونی ہائی ہے یہ ایک ایک تلوار۔ بہن آدھی ہو ایڈے ہاشمیاں نال، او جندے دو بھرا ہون حسین، او دی تاک نہیں پوندی، او تیرے اتنے بھرا بتریجے تلواراں کٹ کے پیا دن سان دس، تے خوش ہو روندہ کیوں ہے؟ بہن دے گل جمائی پا کیا دے بھرا دے زخم نہ دکھا، آج میں بلایا ہی نہیں تے تلواراں چاہ کے آ گئے، روندہ میں اس ویلے نواں جدن شمر میری دھی دیاں والا چاہت پر، اس پہلا تماچا مارنا ہے تو میں بنی ہاشم دیاں سارے ناکھنا ہے، عباس میری دھین چھوڑا، مرحبا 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 آزادارو، اس وقت نو رونا۔ اور میرے مولا نے خود فرمایا ہے، اے یوم عاشور جڑا میرے مولا نے اپنے شہداء دا نوحہ پڑھیا ہے نا، تو ان سنایا اسی ذاکری عاشور دے دن امام علی مقام لاشاں دے آدھ وچ کھلو کے اپنے شہیداں دا نوحہ خود پڑھے، اس وچ میرے مولا ذکر کیتا ہے، او میرے جوان، او میرے کڑیل جوان، او 28 رجب میں ناکھنا لے بٹور بطول دا پتر پوچھئے کون بیعت مگدا ہے؟ ہون میں بلاندہ میں جواب کیوں نہ پہ دے؟ یہ گل میرے مولا کیتی ہی اس نو ہے۔ اور ازاداروں پھر میرے مولا فرمایا کہ دین علی دیا پتران دے سر نال نہیں بچنا۔ علی دیا پتران ویک کے خوش ہونا اللہ حسین نظر پہ علی دیا دھیاں تے چکری دیا زادارو اتنی چیخاں نکلیاں حسین دیا بہنا پوچھیا کیوں رونا ہے؟ ادھی بھائی والدے گلج بھائی پاک کیا دے دین علی دیا پتران دے سر نال نہیں بچدا۔ کہ منگ دے دین؟ دین علی دیا دھیاں دے چادرہ منگ دے۔ کرو ہائے جتنی بلند کر سکو اتنی کرو ہائے۔ میری مخدومہ فرمایا میری حاضر، کلثوم دی حاضر، رقیہ دی حاضر، کبرا دی حاضر، بچا نانے دا کلمہ۔ حسین فرمایا سچ پوچھ دیئے، سننا ہے روایت سننا، تو دین اور قربانی منگدا ہے۔ اور کھول کے میرے مولا نہیں لفظ بیٹا پتر بن استعمال نہیں کیتا، میرے مولا انجی آکھیا ہے دین وڈی قربانی اس تو منگدا ہے۔ ہون علی دیاں دھیاں نوہ کنارے گئیاں، بھائی زویب جی علی دیاں دھیاں نوہ آکھیا ایسا کیا ہے بڑا جو دین منگدا ہے؟ اس گھر دی وڈی نوہ ہے جناب قاسم دی اماں، وہ بولی ماں واسطے سب تو وڈی قیمت ہے، سب تو وڈی نعمت ہے بیٹا۔ میں لگتا ہے حسین کھول کے نہیں پیادا، حسین دین پتر منگدا ہے۔ ازادارو گل مقدی گئی جو کیڑا شیعہ جڑا ہائے نہ کرے، جس سب تو پہلے پتر دا ہاتھ شبیر دے قدمہ تے لایا نا تے آکھیا میرا پتر حاضر ہے، حسن دی بیوہ ہے، قاسم دی ماں ہے۔ آکھیا میرا پتر حاضر ہے، جناب لیلہ علی اکبر دا ہاتھ نہ پیا، آکھیا میرا اکبر حاضر ہے۔ زمین مدینے دی حل گئی جدن ایران دی ملکہ پینگے وچوں 17 دنہ دا اصغر چاہے، اینج رکھ کے آکھیا میرا اصغر حاضر ہے۔ شاید چکری دے ازادارو یہ مجمع نہ ہوندہ تے سید اگلی سطر نہ پڑھدا، میں ہل دے ویکھن بارگاہ اس اگلی سطر تے ہائی اتنی بلند آنی چاہی دیئے، کسے ماں ایک پتر، کسے ماں 2 پتر، کسے ماں 3 پتر۔ زمین مدینے دی حل گئی جدن عباس دی بھائن 6 پتران دے ہاتھ، شبیر دے پیران تے رکھ کے آدھی شالا نانے دا کلمہ بچ پووی، عقیل دی نسل دی خیر۔ اور ازاداروں میرے مولا فرماندن خود کہ جڑی بہن ہر قدم تے میرے نال نال رہی ہے، میں اس آلیہ واسطے سجے کھبے ویکھیا اجن میری بہن نہیں آئی۔ حضرت عباس و حضرت عالیہ جدن ترکھے ٹر دیاں زمین ہلدی آئی، امام آدن زمین ہلی میں پچھے بڑیاں، ایک ہاتھ آن دے ہاتھ چھے سمجھو نا بہن دا ایسار، دوجا ہاتھ محمد دے ہاتھ چھے، اور دوہاں پتران کفن پائے ہوئے۔
بڑا اوکھا جملہ جناب عالیہ دے منہ چوں نکلیا، پترا نگے کر کے آدھی حسین معاف کری، انہاں ایک ایک پتر تیار کرنا آئی، زینب جوڑی تیار کر۔ تو اس عالم میں میرے مولن جو سب تو بڑی سپورٹ ہے، میرے مولن دین بچان جو سب تو بڑی مدد، وہ تو بہناں دیتی ہوئی تھی۔ ایسیاں بہناں کس نو نصیب ہوئیاں؟ تاریخ دا کوئی بڑا کردار کھولو جیسیاں حسین ابن علی نصیب ہوئی۔ اور جناب عالیہ مخدومہ جڑے اپنے بھائی نال گئے اس مشن دے تحت گئے کہ حضرت محمد حنفیہ آکھ رہے ہیں کہ میرا مولا عراق دی گرمی ہے، ایڈا لو ہے، کدن سفر کر سکدیاں علی دیاں دھیاں؟ منو انتون حقیقت اور روایت دے جملے دے رہے ہیں، جدن علی دیاں دھیاں معاملہ تے چڑیاں تو جناب محمد حنفیہ ہاتھ جوڑے، اور جناب محمد حنفیہ آکھیا مولا تسی امام ہو، میں بھائی دے حج دے رشتے نال گل کرن لگا کہ میں پیو دیاں دھیاں تواڈے نال نہیں جان دینیاں، عراق دی گرمی دے امن دی پلیاں ہویاں۔ تو حسین فرمایا جتنی میری بہن ہے عالیہ اتنی تیری بہن، او مامل تے بیٹھی ہے، پردہ ہٹا تے پوچھ، میرا کوئی جبر نہیں، جے نہیں جاندی تو لوے مامل تو۔ انج کر کے جناب حنفیہ پردہ ہٹایا تھا، آکھیا لے عالیہ سفر ڈاڈا اوکھائی، بڑی امن دی پلی ہوئی ہے، پتہ لگے گا کہ میں چکریچ پڑھ رہا، مامل دا پردہ بند کر کے پیا دی حنفیہ جے میں نہ گئی ادھا قتل این چھوپ جائے گا جے میں یحییٰ دا چھوپ گئی، جے میں یحییٰ نبی دے قتل دا کسن خبر نہیں ہوئی، یہ میں حسین جنگلہ چ مارے گیا کسن پتہ ہی نہیں لگنا بھئی کتھے کون مارے گیا، میں نال جان دے۔ اور ازادارو یہ ساری گل کرن دے بعد حسین ابن علی اجن فہرست نہیں بڑھائی، ہمیشہ باپ اپنے بڑے بیٹے نال صلاح کردہ ہے۔ حسین امام سجاد ہاتھ نہ پیا بکرے لے گئے، حسین فرمایا میری پگ دا وارث ہے، جیا بابا محاذ دو نے، ایک جنگ اصغر ہے دوسری جنگ اکبر ہے، کیڑی لیندہ ہے؟ آدھے پگ میں پانی ہے وڈا پتر ہاں، جنگ اکبر جانے تے سجاد جانے، شرمانا نہیں ازادارو، ہائے کرنی ہے نا غریباں تے، انہاں دے آج جندرے لگے تے وارے سجن پردے خون پیا روندا ہے۔ ازادارو میرا اللہ گواہ ہے، امام مدن جنگ اکبر میری ہو گئی، لیکن بابا میں نے تے نکھیڑا کر دے ہو، جنگ اصغر کیا ہے، جنگ اکبر کیا ہے؟ خدا اللہ نے مزید درد دینے شبیر فرمایا سن میرا پتر، مدینہ چھوٹے جنگ اصغر ہے، آج نہ پڑا جنگ اصغر ہے، اور گھوڑا روکے جنگ اصغر ہے، پانی بند ہوئے جنگ اصغر ہے، بہنا تسیاں آن جنگ اصغر ہے، اکبر دی لاش آئے جنگ اصغر ہے، قاسم دے ٹکڑے آن جا کوئی تا ہے ہائے کرنا لا، قاسم دے ٹکڑے آن جنگ اصغر ہے، اون محمد یا لاشاں جنگ اصغر ہے، اصغر دا تیر جنگ اصغر ہے، سیدہ دا دیگر لے میں وے دھوما تے شمر میری دین ماردہ ہوئے، میری دھی خنجر چھات پا کے آکے نہ مارے دے چھوڑان اللہ کوئی نہ رہ گیا، اتھے گل پہنچی سجاد دے بدنے چ لرزہ تاری ہویا، میری گل ماتمی نہ لیا زدارا، پیو دے پیران تے ہتھ لا کے دے او بطول دا پتر جے اے جنگ اصغر ہے تے جنگ اکبر کیڑی ہے، لاندی ماس پتر دی چوم کے حسین آدھے جنگ اکبر ہے، زینب جی ماں کھلے ہوئے وال شرابیاں دے بھائی 5 لاکھ بدماش دی بھیڑی چاہ دی ہوئے چادر دے ہو میری ماں دا جنازہ آدھرات، مرحبا مرحبا مرحبا، ہائے بلند ازادارو، ہاتھ سینے سے لکھواری اس غم تو سوا کدی نہ روو، کدی نہ روو ازادارو اس غم تو سوا، اے جنگ اس اور ازادارو کاش کو خطبہ وقت نہیں، آج کچھ حکم سجنہ دے بہت زیادہ انت مجالس بھی زیادہ ہو گئی ہیں، اور ایک نوکری کرنی ہے جرے جو مرکزی برآمدی کرانی ہے، وہ خطبہ جڑا میرے مولا دا امام علی مقام نے مدینے دے چوک اچ کھلو کے دیتا ہے، اس خطبے تو پتہ لگتا ہے حسین ابن علی دا مدینہ چھوڑن دا مشن کیا، تمام تر ہجرتاں جتنیاں اس تو پہلے انبیاء دیاں ہوئیاں انہاں ساریاں ہجرتاں دے محافظ دی ایک ہجرت ہے جڑی حسین مدینے تو کی تھی۔ حسین ابن علی فرما رہے ہیں کہ یہ فاسق و فاجر کے ہاتھ میں حسین اپنا ہاتھ نہیں دے سکتا، کیونکہ یہ ہاتھ میرا نہیں، اس خطبے دے الفاظ نے یہ ہاتھ حسین کا نہیں ہے، یہ آدم سے لے کے خاتم تک 1.25 لاکھ نبی کا ہاتھ۔
اور میں مدینہ چھوڑنا گوارا کردہ، مگر حسین ابن علی بیعت نہیں کردہ کسی فاسق، اور نانے دے روزے تے آکے پیادہ نانا تیرا مدینہ میں کدی نہ چھوڑ دا، مگر میں کیا کرا جے نہ چھوڑا تو تیرا کلمہ نہیں پیا بچدا۔ اگلی گل حسین فرمایا میں معاف کری تیریاں دھیاں میں نال لے کے جا رہے، اور فہرست حضرت عباس نو آکھیا بڑھاؤ، کیڑی گل ہے جڑی میری قوم دے بچے نہیں جانتے؟ سب تو پہلے حسین لکھوایا حسین ابن علی شہید کربلا، جنہ دی ہائے نہیں نکلی، لکھن اللہ ام البنین دا پتر ہے تے لکھوان اللہ حسین ہے۔ اپنے نام تو بعد عمر مولا فرمایا لکھ عباس ابن علی شہید کربلا، اپنے ترائے بھراواں دے نام لکھ شہید کربلا۔ میرے مولا فرمایا لکھ علی اکبر بن حسین شہید کربلا۔ 17 دن دا اصغر آئی غازی تڑپے جدن حسین آکھیا علی اصغر بن حسین شہید کربلا۔ جتھے ہن بارگاہ مکمل ہے، بالکل توڑ تک رش ہے، ہر بندہ بالکل بیٹھا ہے، رضاداری کر رہا ہے، میں تو ویکھ رہا ہوں ہر بندے دی آنکھیں چھانجے، جتھے جتھے کو ماں دی جھولی چ عزادار ہے۔ گل تیری سنی ہوئی ہے لیکن اس گل تے بندی ہے ہائے عزادارہ، جیندہ ام البنین دا پتر مک گیا، ایسا اتے ایسا تھلے، چہرے تے موت دی زردی، کلم ہاتھ تے کمن لگ گیا جدن حسین آکھیا لکھ زینب بنت علی مرحبا مرحبا مرحبا۔ ہاتھ سینے تے کیوں نہیں آیا عزادار؟ جناب عالیہ دی عزت تے کیوں نہیں آیا ہاتھ سینے تے؟ زینب بنت علی اسیرائے آکھو آکھو اسیرائے شام، لاہور دا شاید سخاوت ناز اس 2 مصرے تھے لکھے ہوئے، ایڈے درداں لے مصرے جدن آکھیا نا لکھ اسیرہ شام، غازی انج کرتاس موڑیا حسین کلم انج کر کے آدھا ہے تو لو محفوظ دا کاتب ہے، تیرے ہاتھ وچ کل تقدیر ہے۔ چکریالیہ میں ان شیعہ نہیں مندہ جدی ہائے نہ نکلے، تو لو محفوظ دا کاتب ہے، تیرے ہاتھ وچ کل تقدیر ہے۔ میں تیری ماں دی قبر دی قسم ہے، میں زینب لکھنا نہیں آؤں، اے آپ چا کر تحریر ہے، او میں تو بھین دا نا نہ لکھوا، او میں تیری کنیز دا پتر، او میں ماں دی وفا دے سبق۔ مرحبا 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 مرحبا، خدا صحت دینے، آباد رہو جی کاری جی لکھ وری آکھاں، تو لو محفوظ دا کاتب ہے، تیرے ہاتھ وچ کل تقدیر ہے، منو زینب لکھنا نہیں آؤں، اے آپ چا کر دے۔ اور عزادارو جناب عالیہ دا میرے مولا نے لکھیا اور پھر خود لکھوایا، لکھ میری بے اولاد بہن دا نا، اتھے میرے مولا فرمایا لکھ اپنی بہن دا نا، ہاں میرا مولا عباس 1000 زندگی ہوئے ام البنین دا پتر، تیری وفا دے اس جملے تو قربان کرا۔ جدن اپنی بہن دا نا لکھن لگا نا حسین اگے ہاتھ بان کیا دے، جے نوکر دی بہن رل دیئے تو سردار دیاں دھیاں نہ رلوا، کیوں لے کے جانا ہے امن دیاں پلیاں بازار آئے۔ حسین فرمایا جے نہیں جان دیاں تے دین نہیں بچدا، ہر کوئی ہائے وے شامل ہے، میں ویکھ رہے ہیں، میں تو اندوائی دے سکدا اس ہائے دے بدلے شام جا ویکھو، اس ہائے دے بدلے کربلا دے زوار بڑھو۔ عزادارو فہرست بنی، فہرست وچ اگلا نا حسین دیاں دھیاں دا، میں لکھ وری آکھا اس یا حسین دے بدلے حسین ابن علی دا روزہ جا ویکھو، میرے مولا بالترتیب نہ لکھ رہے ہیں، وڈی مخدومہ دا نہ آیا نا تے ہون حسین دی عدلی دھی دا نہ لکھن استے غازی پائیے سواد، یہ انج عباس سواد دی شکل بڑھائی، پیر صابر حسین شاہ صاحب دی قبر منور باوری پڑھ دیا ہوں دیا، نہیں عباس سواد کٹ چاہتے سین لکھ چے، اب ہر بندے واسطے نہ یہ بات، سواد کٹ چاہ نہیں جانا، نہیں سگرا نہیں جانا، رو کے پیا دی چاچا میرا نام لکھیے، غازی رو کے آدھا میں تیرا بھی نوکر، تیرے بابے دا بھی نوکر، میری سینڈ فہرست میں نہیں بڑھائی،
فہرست بڑھائیے تھوڑے بابے، تیرے بابے تیرا نام نہیں لکھوایا. میری سینہ دی کون سفارش کرے تو نام لکھی سکتا ہے؟ ہائے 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 ہائے. عباس سادہ ایک کی تا کر سکتا ہی جدہ نام علی اکبر ہے. مرحبا آزادارو، کدی نہ رو وہ اس غم دے سوا. معامل تیار ہو گئے. دو گلہ میں تیاری دیا بھی کردہ میں میرے مولا ٹرے کے اتنے مورخ لکھدا ہے کہ امام علی مقام دے جدن اٹھ بیٹھے تو جیڑی مورخ تعداد لکھیے وہ اٹھ جڑے بیٹھیں میرے مولا دے دروازے تھے اس اٹھ دی تعداد 250 ہے. حسین ٹریا مدینے چوں، کوئی عام انسان تو نہیں ٹریا. لولاک دا مالک بطول دا پتر ٹر لے. 250 معامل جس وچ ترتیب علماء مقتل نے دسی ہے. اٹھ حضرت عباس دی ڈیوٹی آئی، میرے مولا دے 2 غلام ہور اٹھ آندن، غلام لے آندن. بنی ہاشم دی حویلی دے دروازے تے اٹھ باندھا ہے. حضرت عباس دے حکم نال اندروں شہزادگان چیزیں لے آندن. یعنی سب تو پہلے اٹھ آئے تو انہوں تے بستر رکھے گئے، پھر اٹھ اٹھائے گئے پاسے بھائے گئے، پھر اگلے اٹھ آئے انہوں تے کناتا رکھیاں گئیاں، خیمے رکھے گئے، پھر اٹھ بہائے گئے پاسے، پھر ہور اٹھائے انہوں تے برتن رکھے گئے، مشکیزیں رکھے گئے، پھر اٹھائے پھر اگے بیٹھے، پھر عزادارو پھر ہور اٹھائے انہوں تے کسے غریب دے پتر دی جانج دا سامان آئی. کیوں توڑی ہائے نکلی عزادارو؟ اے جانج تے خوشی دا لفظ ہے. شرماؤ نہیں سامنے لے عزادار، ماتمیوں توڑے حصے دا درد ہے. او کتنا اٹھائی؟ 70 اٹھتے علی اکبر دی جانج دا سامان. اور عزادارو اتھے 71 مجالس المنتظرین نے لکھی ہے کہ 50 اٹھ او آیا جس تے مظلوم حسین دی دھید ادا جائی. مجالس المنتظرین اور انہاں 70 انج لکھی ہے 5 اٹھ وکھرے حسین خالی کلے بیٹھے ویکھے. حسین حضرت عباس نو آکھے 5 اٹھ وکھرے کیوں نہیں؟ مولا سامان پورا ہو گیا. ایک کنہ اٹھاں دا حصہ ہے؟ فرمایا جنہ تیری دھید داج رکھے. حسین فرمایا کدے پورا ہو گیا؟ اے چابی ناپتے، او حجرائی کھول دروازہ، اتھو داج ہور رکھ چاہینا تے. غازی آدھے مولا تیرا نوکر تن صلاح ہی دے سکدا، 50 اٹھاں دا بھار ہو گیا ہے، میں نہیں لگدا ہور ضرورت ہوئے. لولاک دا مالک ہے، جنت دی مالک تیری دھی ہے. کون ہے جڑا غریب دی غربت تے ہائے کرسی؟ غازی دی گلج مائی پا کیا دے 5 اٹھ نہیں 500 اٹھ بھی ہونا تاں بھی میری دھی آستے تھوڑے نہیں. میں تاں پہ آدھا بھئی نہ 5 اٹھاں تبھی میری دھی دے داج دا سامان رکھ، جدن شام غریباں لوٹ پوے تے پتہ لگے غریب دی دھی نائی. جنت دے مالک حسین دی دھی آئی. عزادارو ایڈا وڈا نواب حسین جدی دھی داج لٹ دیاں 9 لاکھ دی فوج نو 6 گھنٹے لگ گیا. اس وڈے نواب دا نام حسین. اتھے ایک مورخ نے چور صاحب بہت دردناک جملہ مورخ اتھے لکھے ہے جس نو بھائی زہیب میں بالکل نہیں تبدیل کیتا. جے میں کتاب دسیا نا میں بالکل انجی پڑھدا منو ان پڑھدا اور بڑا اسے مصائب دا قرآن باندے. پہلے مشکیزیں آلے اٹھ، پھر بستر آلے اٹھ، پھر خیمے آلے اٹھ، پھر محملہ آلے، پھر جانج دا سامان، پھر غریب دی دھید داج. اگے مورخ لکھتا ہے ان کا جانا مجھے یقین ہو گیا، یہ جیسے جا رہے ہیں یہ واپس کبھی نہیں ہے. بڑے وڈے جگر دا مالک ہے جدی ہائے نہیں نکلی. بڑی دیر تو سا رو لیا ہے، میں 2 وین کر کے ان برامگی کروانا. خدا توڑے آنسو قبول کرے. ڈھیر ساریاں اتھے روایات نے میرے مولا دے ٹورن دیاں. با میں بات وینہ دے نزدیک لائیا ہوا. بزرگ ذاکرینہ دیاں بیڑی کندے لائیے سونا رو بیٹھے. آج دی رات دی عزت دا صدقہ کدی نہ رو وہ عزادارو اس غم دے سوا. میں تو اندعائی دے سکتا عزاداران حسین، او عزاداران حسین. انج فہرستہ حضرت عباس دے ہاتھے
मामला ले उठ आंदे हैं वो दरवाजे ते गाजी बांधे हैं फहरिस्त तो मेरे मौला अब्बास बीबी दा नाम पढ़दे हैं उस बीबी दे बेटे या बेटी दी कुन्नीयत नाल उन गाजी सद मार दे फिर वो मेरी मखदूमा अंदरों आंदे हैं ते हजरत अब्बास इंज जानू रखदे हैं वो बीबी पैर रख दिया ही गाजी सवार करदा है फिर उसकी औलाद हजरत अब्बास चाह के इंज दी झोली च रख 118 पर्देदार सवार हो गई केड़ी जल्दी हाय कीती है यज़ादार 118 रसूल दे घर दी पर्देदार सवार हो गई अब्बास अगला ना चाया अली असगर दी अम्मा आओ तुहाडा मामल तैयार है गाजी ए वेड़ा वेख्या सकूत खामोशी हुसैन मुड़ के वेख्या अली असगर दी अम्मा तुहाडा मामल तैयार है सैन नहीं आए हुसैन आदन गाजी जावे कि नहीं फिराक च मर ते नहीं गई रबाब अजादारो हजरत अब्बास टुरे तो जेड़ा जरनैल आई ना पग गाजी दी गल चल दाड़ी जरनैल दी हंजुआ नाल पुसी हुई है ते शबीर नु वापस आके आदा है मेरा मौला ये मेरे जिगर च है ताकत ऐ इम्तिहान वेखण दी ओ बतूल दा पुत्र ना है जो लड़न देंदा जा वेख मंजर केड़ा है अजादारो ये गल याद रखे है जनाब सुगरा दे असल वालदा दा नाम उम्मे इसहाक है और मेरी मखदूमा उम्मे इसहाक जनाब सुगरा दी आमद तो बाद दुनिया तो टुर गए 56 हिजरी है चली असगर दी अम्मा दी डोली जिधर मदीने आई तो जनाब सुगरा दी किफालत दा जिम्मा जनाब रबाब ने लिया और बीबी पाक वड्डी सैन दी कब्र ते हाथ ला के आख्या कि मौला मैं इस दीन कदी रोन ना दे और सारी जिंदगी जनाब सुगरा फिर रोए नहीं और ना ये एहसास होया बे सुगरा रबाब मेरी सकी मां नहीं बा ए मंजर समझो हुसैन आदन जदन मैं गया 17 दिन दा असगर रबाब इत्थे च आया ए इंज नाल दी खलोती है आए टुर सैयद मदीने हो इंज नाल दी खलोती है रबाब हाथ रख दिए ताले ते जन शर्म आवे ओ बिल्कुल 28 रजब टुरन ते हाय ना करे ते जन शर्म नहीं आंदी जन पता गरीब औखे टुरन ओदी हाय ना निकली मन दुख लगसी असगर दी अम्मा ताला बंद करन लग दिए या सगरा वाल खोल के आ दिए शाला मां किसे दी ना मरे आज मेरी सखी मां होवे आ जड़ी मेरे प्यो कोल जावे आ ओनू आखिया जे अपनियां 3 भैणां नाल ले जा रहे हैं अकबर दी भैण भी मामले च बहा मरहबा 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 हाथ आजाद करो जड़े जवान हो कम अज कम हाथ आजाद करो मातम दी रात है ना आजादारो तो एक पुरसा मातम ना दइए जनाब ज़हरा आजादारान हुसैन शबीर सहारा देना जितना दे सको सहारा देना ए एन शबीर को लाए अली असगर दा मुंह चुम के आदन अली असगर दी अम्मा ताला मैं लाना मैं जो सबर दा पहाड़ हुसैन ताला मैं लाना चाबी भी मैं रखनी है तू नहीं जाना मैं ते तू जावे तन टुरदा वेख के मेरी धी मर जावे अच्छा मौला मैं क्या करना है मेरे मौला फरमाया तू सिर्फ पुत्र संभाल ए धी नाल ला तू उस मौके दा इंतजार कर जदन मैं तन करा आबाद आ इशारा ते इतना त्रिखा लगना ही वो मेरी धी दी नजर तेरी चादर ते न पवे भलाओ हाय करना ले आजादारो मत मेरी धी तन टुरदा वेखे ते मर जाए चक्री दे आजादारो प्यो है ओ धी है ए टुर चलिया उस रह जाना है उस कलिया रोना है बाबे वापस नहीं आना प्यो धी दी आखिरी मुलाकात है जन रोवन ना आवे ना जनाब सुगरा दे विछोड़े थे वो 1 घंटा 7 साल दी धी नू आखे तू घर कली रह मैं मजलिस सुन के आए जे धी ना रह सके ना तो फिर हौसला हुसैन दा वेखी मैं किवें 40 घरां च कली थी हुसैन टोरी आजादारो इंज धी दे सामने आए जिथे सैन बैठी आई 40 घर दी चाबी इंज सामने एक चाबी चावे ते आखे मेरे चाचे अब्बास दे घर दी चाचे मुस्लिम दे घर दी चाचे
जाफर दे घर दी, ए भाई सज्जाद दे घर दी, ते होले होले आके साड़े छोड़ चले ओ कदे भैणन भी किसे कलियां छोड़िया है, ओ कदे धियान भी किसे कलियां छोड़िया है, ओ मैं मर जाना है मेरा जनाजा कौन चाहेगा। अज़ादारो इस आलम में रोंदो या हुसैन धी दे सामने आ गया, जिथे जिथे मेरी नजर है मैंने देखना इंज धी दे सामने। हुसैन झुक के आख्या मेरी प्यारी धी सुगरा, बीबी आदि बोलो अकबर दा बाबा, सैयद आदे मेरी लाडली बोल अली असगर दा बाबा, सैयद आदे ओ मेरी वेड़े दी ज़हरा, बीबी आदि बोलो कुबरा दा बाबा। तोड़ तक अज़ादार दी हाय निकले। सैयद हुण समझिया बा अपने नां नाल मेरा नां है, तो हुसैन सिर ते हाथ रख के आख्या मेरे वेड़े दी ज़हरा, मेरे वेड़े दी खदीजा, मेरे वेड़े दी आमना, ओ मेरे वेड़े टुरे तो मैंने मां ज़हरा लगदी है, ओ मेरी प्यारी दी, ओ मेरी लाडली बीवी आदि बोल सकीना दा बाबा। सैयद आदे मैं उन्ना दा बाबा, मैं तेरा कुछ नहीं लगदा, बीबी आदि जिन्ना दा लगदा है ओ तेरे नाल पईया मेरा लगदा वे मैं अकबर दी बरात च नाल रलाई जावे, मैं फिरा दी शादी दा शौक। बह के अज़ादार बिठा दो, बिठा दो, हौसला दे बिठा दो, किसे गम में चाहे ना भी रुन्ना। हुसैन रो के आदे लाल कितनियां चाबियां हो गईयां, बीबी आदि बाबा 39 चाबियां चादर ते आ गईयां। सैयद आदा जे मेरी धी आखे तो एक मैं देवा, बीबी आदि जिवें हो रख गए मैं तू भी रख, मैं कोई जंदरे लाने ओ जिन्ना धिया दा तेरे जिया बाबा घर ना होवे उन्हां हवेलियां च के रहना। सैयद झुकिया है, अख विच हंज नजर आई है, मेरी किसे नाल गल नहीं, मेरी मातमी नाल गल है। सैयद वेख्या है मौका बड़ा अच्छा है, मैं रबाब नूं आखां लंघ जाए। हुसैन आबाद दा इशारा कीता लंघ जा रबाब, तेरी मर्जी दी गल है। चक्रिया लिया मां पहला कदम चाया, हूरां दे वाल खुल गए, मलाइका तो तस्बीह छुट गई है, रबाब 7वें कदम ते गई है, या सुगरा दी नजर पै गई है। दोए बाई वधा के आदि है असगर दी अम्मा, ओ तुसा टुर जाना है मैं मर जाना। या ज़हरा या ज़हरा या सैयदा, माइक दा आवाज खोलना जरा हैदर। या सैयदा ज़हरा किसे गम में चाहे ना खुदा रिज़्क़ च इज़ाफ़ा करी, किसे गम में चाहे ना भी अज़ादार मां उत्थे खड़ी आई। इंज मेरी मखदूमा ने फिरा चाया, दो गल्लां मैं करदा भैन दियां फिरा नाल, इंज निक्का जा फिरा चाया है, मुंह ते मुंह रख के आदी है जेड़े वेंदे नहीं वंजण दे, ओ मैं तन जवान करे सा, तेरी मसला पोसी तेरे मथे ते सेरा पैगा है, कोई आए करना ला हाथ आजाद कर आए, मैं मातम दी सतरा दा मेरे वतन दे आजादारो, मां हाथ कर दिया है असगर नहीं आंदा, प्यो हाथ करदा है असगर भैन नू नपदा है। सैयदा दे रख लई सुगरा मैंने पुत्र नाल एक गल करन दे। हुसैन कन नाल मुंह लाया है, असगर निके निके हाथ मथे ते रख ले, आदा सुगरा तेरी अपनी किस्मत मेरी अपनी किस्मत, आदि बाबा ले जा लेकिन दस आख्या क्या है। सैयदा दैया को जाख्या है, तू जो मदीने रह गया कै झलना ती, उथे होर मिलदा कै फौज तो पा, कै गल रखना है अगे जालिम दे। आबाद रावे आबाद रावे आबाद
بہادرہ میں لکھوری بابا کسے غم میں چاہے نہ بھی ازادہ میں ماتمی دی منت کردہ ہے کوئی پورے مجمع چ ماتمی تے ہاتھ آزاد کرے ٹور گئے ماں تے پتر ہو سکتا ہے زہب دھی اللہ بندے تو اگلی گل برداشت نہ ہوئے ٹور گئے ماں تے پتر کلے رہ گئے پیو تے دیئے آؤ مسلمان 28 رجب دا دن گزارے آئے اسا مٹی تے بائے کے تاں پیرونے آ سیدہ دے سغرا میرا آخری سلام چادر تو اٹھ دی آئی ہے آدھیے بابا جے جدا ہونا ہے دینو ایک عمل کرن دے سیدہ دے کر لائے اپنی چادر دا حصہ سغرا نے پاڑے آئے مدینہ حل گیا ہے سغرا پیو داتا تلہناک والا سین روک یادیے نام میں ہونا ہے ماتم حسین نا اکبر یا زہرا یا سیدہ زہرا سردہ پرسہ قبول ہو بھی ازادار میں دعائی دے سکتا میں لکھوری آکھاں ہاتھ نہ جوڑو ہاتھ خدا ماتم واسطے بڑھائے او آلیہ سین دے پھرا دے ٹرن تروڑا لے ازادار متقدمین پڑھ دے آئے پیو اٹھ پیا دیا دیے بابا بھائی ایک گل سندا جا 4 سجن میرے جنازے تے ناوے آئے او نہیں شیعہ جڑا سار پیارا کر جائے حسین آدھے کون کون نہ آوے آدھیے پہلا او نہ آوے جس نا نہیں لکھیا دوسری او نہ آوے جڑی پڑی ان بہاؤ بے جا میرا چند بھیڑا نصیب ہوئے پچھلیاں دی بھی عبادت ہے پہلا او نہ آوے جس نا نہیں لکھیا دوسری او نہ آوے جڑی پتر چاک لگی گئی ہے تیسرا او نہ آوے جس کھڑے ہوئے اوٹھ تو لہایا او نہیں ماتمی جڑا سار پیارا کر جائے سیدہ دے ہیں میری دھی چوتھا کون نہ آوے آدھیے بابا جے چوتھا سننا ہی میری چادر چھوڑ دے حسین پچھے ہٹیا ہے سغرا ٹور پئیے اگے اگے دھیا ہے پچھے پچھے حسین ہے سیدہ دے ڈسیا چوتھا کون نہ آوے آدھیے بابا ناراض نہ ہوئے چوتھا تو بھی نہ آوے جیندہ سار نہیں دکھدا حسین دھی آنا لائے غریب رو کے آدھائے میں کوئی نہیں ولڑا وچوں کر ماتم حسین وچوں کر بال دے میری لاش تے گھوڑے میرا سار نیزے تے مرحبا مرحبا میرا بارواں میرا مولا انہاں دے ویڑے آباد فرما میرا مولا انہاں دے ویڑے آباد فرما میں ہن پڑھا تیاری پڑھا ٹرنا پڑھا آزادارو میرا اللہ گواہ آزادارا جس پوری مجلس سنی ہے اس تو آگے برداشت نہیں ہونا میرے مولا نے جناب رباب نو بہایا ایک اور اٹھایا سنہری پردے لگے ہویا ہے آزادارا 4 پاس محمل تے پردہ اٹھ دے گرد ہاشمیاں دا پہرا ننگیاں تلواران حسین آدھا یہ قیدہ محمل ہے غازی نہ پڑے آئے تے چہرے تے موت دی زردی چھا گئی ہے او نہیں شیعہ جڑا سار پیارا کر جائے غازی نہ نہیں چایا مدینہ دے چوک چایا ہے تلوار کڑ کے آدھا ہے آل حجاب او پردہ کرو زینب باہر یا زہرا یا سیدہ زہرا جملہ اوکھا ہے جملہ آزادارا اوکھا ہے جملہ آزادارا میں ماتمی دے ہاتھ تے لکیر ماتم دیا ہے او سار پیارا نہ کرے آئے 22 قدم کس عزت نال ٹریے آلیا 22 قدم بن دین ساورے تو پہ کا ویڑا لایا قرآن رکھ میرے سار تھے پہلا قدم چایا ہے ایک ہاتھ اکبر دے دامنش پایا ہے دوجا ہاتھ قاسم دے دامنش پایا ہے او تو پھراوا چادر دی چھاں بڑھائی ہے چکری آلیا میرا اللہ گواہ جتھوں پیر چاندی ہے غازی امام نال نشان مٹانا ہے مٹا کے آدھا شالا انجے وصدیر او تیرے پھراوا دے جوڑ سلامت راوین جیندہ سار نہیں دکھدا آلیا
زہرا یا زہرا یا زہرا کراما کراما پہلی برامگی کراما ہاتھ بھی کھاؤ جڑے ہلکے دے ماتمیوں سہارا دینا حیدر ہاتھ بھی کھاؤ شرما نہیں جو تم ماتمیت میں نے ہاتھ بھی کھا میں پہلی برامگی کروینا اللہ گواہ سار سے ماتم نہ پرسا ازادارو نبی دی قبر دے امال بنین نال سغرا آن کھلوتی ہے آدھی دادی ایک کہندی سواری ہے امال بنین آدھی مر گئی ہے اکبر ٹوریا ہوئے اکبر دا نام آیا ہے گھوڑا وچ ہاتھ پایا ہے رو کے آدھی تائیں ٹور وجڑا ہے میں مر وجڑا ہے میرا چیسی آقا رے جنازہ ازادارو دادی ہون کھوڑے میری سینہ دیئے تیرا نوکر پاس ہے سین رنیے روک دیا دیئے ذرا روک ملا اس بیڑے نو اس پور دی میں لگ دیا او جڑا میں کو مل کے ہائے نہیں ٹوریا میں اوندے پیو دی ہائے دھیا ہر شیعہ ہے کرے چاچے دا ہاتھ نہ پیائے رو کے آدھی میرا کوئی نہیں رہ گیا میرا کوئی نہیں رہ گیا میرا کوئی نہیں رہ گیا اس وطن اتے